ایک گل ذہن وچ بٹھا لو، دل دی تختی تے لکھ لو، معجزہ نبیاں دا برحق، آکھو ذرا، معجزے نبیاں دے برحق، کرامتاں ولیاں دیاں کوئی منکر نہیں، اساں قطعاً منکر نہیں۔ حضرت مریم دے کول بے موسم پھلاں دا آمنا، اے حضرت مریم دی کرامت نہیں؟ حضرت مریم کوئی نبی ہیں؟ اے کرامت ہے۔ اصحاب کاف دا 309 سال ستے رہونا، اے انہاں دی کیوے کرامت ہے۔ ذوالقرنین دا مشرق مغرب تک پہنچنا، یہ تو قرآن نے بیان کیتیاں کرامتاں اولیاء اللہ دیاں، انبیاء دے معجزے بھی بیان کیتے۔ بس ایک گل دل دی تختی تے لکھ لو کہ نبیاں دے معجزے بھی برحق، آکھو بے شک، ولیاں دیاں کرامتاں بھی برحق، لیکن معجزے چ ہاتھ نبی دا ہوندا، مرضی تے اختیار عرش والے دا ہوندا۔ بس اتنی گل ذہن وچ بہا لو، او معجزہ نبی دے اختیار وچ نہیں ہوندا، نبی دی مرضی نال نہیں ہوندا، ہاتھ نبی دا ہوندا، مرضی اور اختیار کہندا ہوندا۔ میں کوئی علمی گل نہیں کرنا چاہتا کہ میں علمی مدرسے چ نہیں بیٹھا، تواڈے جٹاں نال میں گل کر رہا ہاں، ورنہ یقین کرو ساڈے دیوبندی مدرسے تے بریلوی مدرسے دوواں مدرسیاں دا نصاب اکو ہی۔ اے نہیں پہ بریلوی مدرسیاں چ ہور کتاباں پڑھائیاں ویندیاں تے دیوبندی چ شروع تو لے کے اخیر تک صرف دیاں، ناو دیاں، فقہ دیاں، اصول فقہ دیاں، حدیث دیاں، اصول حدیث دیاں، تفسیر دیاں، عقائد دیاں، منطق دیاں، فلسفے دیاں، دوواں مدرسیاں کتاباں اکو پڑھائیاں ویندیاں۔ انہاں چ کتاباں پڑھائیاں ویندیاں عقائد دیاں، جس میں دسیا ویندا اللہ دے بارے کی عقیدہ رکھنا، نبیاں دے بارے کی عقیدہ رکھنا، امام الانبیاء دے بارے کی عقیدہ رکھنا، عذاب قبر دے بارے کی عقیدہ رکھنا، پل صراط دے بارے، حوض کوثر دے بارے، قیامت دے بارے، اے اس وچ پڑھایا جاندا انہاں کتاباں چ۔ اس کتاب دا نام ہے شرح عقائد، کہ نام ہے؟ اے طالب علماں نوں پڑھاندے دیوبندی عالم بھی، بریلوی عالم بھی، تے کچھ کتاباں پڑھائیاں نہیں ویندیاں درسگاہ وچ، کتب خانے چ پئیاں، دیوبندیاں دے کتب خانے چ بھی تے بریلویاں دے کتب خانے چ بھی۔ خیالی، شرح مواقف، اے کتاباں موجود ہیں کتب خانیاں دے اندر، تے شرح عقائد پڑھائی ویندی ہے دوواں مدرسیاں دے اندر۔ انہاں عقائد دیاں کتاباں وچ واضح طور تے لکھے ہویا موجود ہے معجزے کا فاعل اللہ ہے، یعنی معجزہ فعل کہندا یہ عقائد دی کتاباں چ موجود ہے۔ معجزے دا فعل، معجزہ فعل کہندا ہے اللہ دا ہے، معجزے دا فاعل کون ہے؟ اللہ۔ ہاتھ نبی دا، اختیار تے مرضی نبی دی نہیں، اے نہیں جداں چاہے جتھے چاہے، نا او بندے اپنی جگہ تے۔ ایڈی سوکھی دلیل دیواں کہ الف نو کلی سمجھن والا جٹ بھی سمجھ ونجے۔ دیواں دلیل یہ معجزہ نبی دے اختیار وچ ہوویا، معجزہ نبی دی مرضی نال صادر ہوویا، نبی دے اختیار وچ ہوویا، تا سوٹی نو سپ بندیاں ویکھ کے حضرت موسیٰ کدی نہ بھجے ہا۔ پتہ نہیں سمجھو کہ نہیں سمجھے، بھجے کہ نہیں بھجے؟ جیلے سوٹی بنی سپ، حضرت موسیٰ نسے کہ نہیں نسے؟ نسے۔ کیوں نسے؟ آپ نہ نے بنایا، آپ تا بنایا نے، اپنی مرضی نال بنایا نے،
اپنے اختیار نال بنایا آنے وقت نسنا کیوں؟ قرآن ادا ولم یعقب، میرا نبی پچھو مڑ کے بھی نہیں ویکھدا۔ اللہ نے فرمایا اقبل، سامنے آئیے، پکڑیے۔ یہ تو ان عربی نال شد بدھ ہوندی نا تو جڑے لفظ اتھے رب نے بولے نا حضرت موسیٰ نو، خدا دی قسم مزہ ہی آگے۔ اللہ دن اس سپ نو نپ سنعیدہا سیرتہا الاولی، نپنا تیرا کم میں تے پہلی حالت چ لوٹانا ساڈا کم میں۔ اے سورت طٰہٰ ہے، 16واں سپارہ، سورت طٰہٰ دا دوسرا رکوع ہے۔ جاؤ گھروں میں جا کے ترجمہ پڑھو، دیوبندی عالم دا ترجمہ او پڑھو، بریلوی عالم دا ترجمہ او پڑھو، اہل حدیث عالم دا ترجمہ او پڑھو، پڑھو تو صحیح۔ سنعیدہا، ہم لوٹائیں گے، سیرتہا الاولی، پہلی حالت۔ اے میری دلیل پسند آئی کہ کونی ہے؟ سوکھی جی دلیل نہیں، اس نالوں بھی سوکھی دیواں، اس نالوں بھی سوکھی دینا۔ قرآن معجزہ نہیں، بولو بولو سارے بولو۔ چلو یار دوسرے مسلک دے میرے بھرا تو سوچ پی گیا ہونے بھئی بندیالوی سے بھی کیڑی گل کر دیتی ہے، وہ تو سوچ دے رہا میں راتی چارپائی تے لیٹن تاں بھی سوچیں میری تقریر نو۔ جڑے ساڈے مواعد بیٹھے ہو تساں تو بولو، قرآن معجزہ نہیں، میرے نبی دا معجزہ نہیں، معجزہ میرے نبی آپ بنایا، معجزہ نبی دے ہاتھ چ نہیں ہوندا، معجزہ نبی خود نہیں بنیندا۔ اگر قرآن معجزہ ہے تو نبی پاک نے آپ تو نہیں بنایا، اس دا اتارن والا کون ہے؟ معجزے چ ہاتھ پیغمبر دا ہے، لیکن مرضی اور اختیار او پیغمبر دا نہیں، او کس دا ہے؟ اس تو اختیار ثابت نہیں کرنا، اے نبی دے وس سے